السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا
إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی آیت دا کچھ حصہ تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، رب العالمین دی مقدس کتاب قرآن پاک دا دوسرا سپارہ، سورت دا نام سورت البقرہ۔ قرآن پاک دے اس مقام اتے رب العالمین نے رحمت للعالمین دے ان شاگرداں دا ذکر خیر کیتا ہے، قیامت تک دے آنے والے مسلماناں نو ایک آئیڈیل میرے رب نے عطا کیتا ہے کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ کائنات وچ رہن والا کوئی شخص اس وقت تک ہدایت نہیں، ہدایت یافتہ نہیں، ہدایت پا نہیں سکدا جب تلک رسول کریم علیہ السلام دے صحابہ جیسا ایمان نہ ہوئے۔ صحابہ دے ایمان نو اللہ نے بطور مثال دے بیان فرما کے اور میرے رب نے صحابہ دا ایمان اتنا مضبوط ہے، اتنا با کمال ہے اور اتنا لازوال ہے کہ دنیا دی ہر چیز رسول کریم علیہ السلام دی ذات تو قربان کر کے انہاں حضور دی ذات نال والہانہ پیار
اور شفقت اور محبت دیاں مثالاں قائم کر دیتیاں۔ میں گزشتہ خطبہ جمعہ دے اندر سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ انہاں دی سیرت، انہاں دی صورت اور انہاں دے حالات و واقعات دے متعلق کچھ گزارشات کر چکا ہوں، اور آج دے خطبہ جمعہ اندر سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے او کمال قسم دے ایمان دے اشارے اور واقعات جڑے ایمان نو جلا بخش دینے، ایمان نو تازگی بخش دینے، جنہ واقعات دے سنن سمجھن نال انسان دا ایمان تازہ ہوندا ہے، کیونکہ صحابہ معیار ایمان نے۔ تو میرے بھائی دیکھنا، کائنات وچ بڑے بڑے لوگ آئے تے بڑے بڑے قیامت تک آن گے، لیکن سیدنا حضرت علی المرتضی نو میرے اللہ نے جو رتبہ اور شان تے مقام عطا کیتا ہے، کسی ہور دے حصے وچ نہیں آیا۔ 1,24,000 کم و پیش انبیاء دے بعد سیدنا صدیق اکبر دا مقام، پھر حضرت عمر، پھر سیدنا حضرت عثمان، پھر خلیفہ رابع حضرت علی المرتضی دا ساری کائنات وچوں اچا مقام ہے۔ تو میرے بھائی مقام دا اندازہ اس بات تو لگا لینا، ایک دن میرے پیغمبر علیہ السلام سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ حضور دے نال بیٹھے نے تے محو گفتگو نے۔ ابن ماجہ وچ حدیث ہے، میرے پیغمبر علیہ السلام حضرت علی کولوں سوال کردے نے، ذرا دھیان نال بات سننا۔ آقا فرماندے نے، اے میرے پیارے علی، جدوں تو اللہ نے کائنات نو تخلیق کیتا ہے، بنایا ہے، ادوں تو لے کے میری نبوت تک پتہ ہی سب نالوں برا شخص، بدبخت شخص کون ہے، بد نصیب بندہ کیڑا ہے؟ حضرت علی نے جواب دیتا، اللہ و رسول عالم، حضور اس گل نو اللہ بہتر جان دینے، تسی اللہ دے آخری پیغمبر ہو، تواڈے تے وحی آوندی ہے، تسی بہتر جان دیو، علی نو اس گل دا نہیں پتا۔ آمینہ دے لال فرماندے نے، اے میرے علی، جدوں تو اللہ نے دنیا بنائی ہے، ادوں تو لے کے میری ختم نبوت تک جتنے لوگ گزرے نے، انہاں ساریاں وچوں جیڑا بندہ بڑا ہی سڑیاں نصیباں والا ہے، بڑا ہی بد نصیب تے بدبخت بندہ ہے، پہلیاں امتاں وچ او بندہ ہے جن نے صالح علیہ السلام دی اونٹنی دے قدم کٹے سن، تلوار مار کے اونٹنی دیاں لتاں نو کٹ دیتا، رب دے عذاب نو دعوت دیتی۔ آقا فرماندے نے، اے میرے پیارے علی، پہلیاں امتاں وچ سب نالوں زیادہ بدبخت بندہ صالح علیہ السلام دے اونٹنی دا قدم کٹن والا، تے آقا فرماندے نے میری نبوت تو بعد قیامت تک جتنے لوگ آن گے، انہاں ساریاں وچ جیڑا سب نالوں بدبخت بندہ ہوئے گا، علی جیڑا بندہ تینوں قتل کرے گا، او کائنات وچ سب تو بدبخت بد نصیب بندہ ہوئے گا۔ کیوں؟ اللہ فرماندے نے، محمد الرسول اللہ
वल्लज़ीन माअहु अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगूना फ़ज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फ़ी वुजूहिहिम मिन असर सुजूद ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील। अल्लाह फरमांदे ने सोनिया इन्हां तेरे सहाबा दियां मिसालां सिर्फ कुरान विच ही नहीं बल्कि पहलियां कुतब तौरात इंजील ज़बूर विच भी मौजूद ने। ये एडे मुकद्दरां वाले, एडे भागां वाले, एडे बख्तां वाले, एडियां शानां वाले ये लोग ने। अल्लाह वाले आ मेरे पैगंबर दे यार तजल्ला चेहरियां ते फाग से लूदा तजल्ला चेहरियां ते फाग से लूदा ते जलवा नूर सी माहुम फी वजूदा ते शोला वर का ऊते वसजुदा हत्थां विच फैज जारी हत्ता तुनफिकुदा भरोसा एक जात ला तक न तुदा। फरमाया ए ओ मेरे पैगंबर दे यार ते असाब ने आका फरमांदे ने अक़ज़ाहुम अलीयो ए मेरे प्यारे अली मेरी उम्मत विचों अल्लाह ने तेनू बड़ा सोहना जज बनाया है, बड़ा प्यारा काजी बनाया है, तेनू अल्लाह ने फैसले करन दा अल्लाह ने मलका अता कीता है, बड़े सोहने मेरे अली फैसले कर लेंदे ने। अल्लाह वाले गौर करे जे एक दिन मेरे प्यारे अली कूफे दे बाजार चो गुजरन डे ने ते विखिया पुलिस वालियां एक नौखेज लड़का नौजवान मुंडा थोड़ी उम्र दा ये गिरफ्तार कीता है ते लेके जा रहे ने। इस लड़के दी नजर सैयदना अली उल मुर्तजा ते पै जांदी है। मेरे अली पाक नू वेख के आंदा अली जी पुलिस वाले मेरे ते जुल्म पे करते ने, ये नजैज मैनू कतल करना चाहते ने। हजरत अली दे कन विच आवाज पैंदी है, मेरे अली पाक रुक जाते ने। अली पाक रुक के पुछते ने ओए ए ते दसो इनू क्यों गिरफ्तार करके लैके जा रहे हो? आंदे ने हजरत जी इनू असी गिरफ्तार इस वास्ते कीता है कि इन्हें अपने मालक नू कतल कीता है। ते हजरत अली इस बच्चे नू पुछदे ने कि तू अपने मालिक नू कतल कीता है? आंदा है हाँ हाँ मैं अपने मालिक नू कतल कीता है। ते मेरे अली फरमाते ने फिर ते कुरान दा फैसला है इन्नन नफ्स बिन नफ्स वल ऐन बिल ऐन, जान दे बदले जान नू कतल किया जाएगा ते या फिर 100 ऊंट दियत दी जाएगी। ते आंदे हजरत जी गल ते सुन लो, मैं अपने मालक नू कतल क्यों किया है, वजह की है? पुलिस वाले आंदे ने जी ये इतराफे जुर्म भी करदा पिया ते नाले आंदा मैं बेगुनाह भी हाँ। ये दो गल्लां वाला किवें हो सकदियां ने? हजरत अली नू अल्लाह ने फैसलियां दा बड़ा ही मलका अता फरमाया है। मेरे अली फरमाते ने हाँ वे बेटे दस तू नाले आना मैं कतल भी किया है ते नाले आना मैं बेगुनाह भी हाँ। तू बेगुनाह किवें में? कतल दा तू इतराफ ते करना पिया, जुर्म दा इतराफ करना ते नाले आना मैं बेगुनाह वां। बेगुनाह किवें में? आंदा हजरत जी गुजारिश वे जेड़ा मेरा मालिक है मेरे नाल बदफेली करदा सी ते मैनू एक दिन इन्नी गैरत आई, मैनू गुस्सा आया ओद बदफेली ते अमल ते ओ कौमे लूत वाला अमल मेरे ना करदा ते मैनू गुस्सा आया मैं कतल कर छड़िया। हुण कतल होने वाला किवें दस सकदा है कि मैनू इन्हें इस वजह तो कतल किया है? मेरे प्यारे अली अल्लाह ने फैसलियां दा अकल अता कीता है। हजूर ने फरमाया
اقضا ہم علیو، علی بہترین قاضی تے جج، سونے فیصلے کرنے والا میرے علی فرماندے نے اچھا بھائی اس طرح کرو، کدوں قتل ہویا ہے؟ آمدے نہیں انہیں آج ہی قتل کیتا ہے۔ حضرت علی آمدے نے اس بچے نو 3 دن واسطے قید وچ بند کر دیو، 3 دنوں دے بعد فیصلہ کروں گے۔ آندے نے حضرت کی فیصلہ 3 دنوں دے بعد ہوئے گا؟ فرماندے نے وقت دسے گا۔ میرے پیارے علی نے 3 دن گزر گئے، اپنے ملازم نال لے، فوجی پولیس نال لئی تے لے کے او دی قبر تے چلے گئے۔ قبر نو جا کے قبر کشائی کیتی، قبر پٹی۔ جدوں قبر کھولی گئی تے قبر وچ شے ہی کوئی نہیں، قبر خالی ہے، وچ مردہ ہے ہی کوئی نہیں۔ تے سیدنا علی وے کے کہندے نے اپنے پولیس والے ملازماں نو، آندے نے اے بچہ حق تے وے، اے بچہ سچ تے وے، اے بچہ صحیح آندا ہے، اے دا مالک واقعی غلط ہے۔ آندے نے حضرت تانوں کیویں پتہ لگا ہے؟ سیدنا علی فرماندے نے میں اپنے پاک نبی دی حدیث پاک سنی ہے، میرے آقا نے فرمایا ہے من عامل عمل قوم لوط، جیڑا بندہ قوم لوط والا عمل کردا ہے جدوں فوت ہو جائے گا تے 3 دنوں دے وچ وچ اے لوط والی قوم دا عمل کرن والے دی لاش نو انہاں دے قبرستان وچ منتقل کر دتا جائے گا۔ لہذا اے دی لاش غائب ہو گئی ہے، اوتھے چلی گئی ہے، پتہ لگدا ہے اے بچہ صحیح آندا ہے، بچہ واقعی حق تے وے، بچہ سچ دے وے۔ اللہ دے رسول فرماندے نے اقضاہم من علی، علی بہترین فیصلے کرن والا ہے، علی بہترین قاضی تے جج ہے۔ اللہ پاک نے فیصلیاں دے انہاں نو سمجھ عطا فرمائیے۔ پھر میں اپنے علی دی سیرت دا کیڑا کیڑا پہلو بیان فرماواں۔ ایک دن ایسا بھی آیا رحمت کائنات تشریف فرمانے میرے پیغمبر علیہ السلام دے کوڑ ایک عورت آئی ہے، میرے پیغمبر دی صحابی آئے، انہیں ہاتھ وچ سالن والا برتن پکڑیا ہے، اے دے وچ 2-3 پرندیاں دا پجا ہویا گوشت ہے، تے انج لیا کے نا رحمت کائنات نو ادب نال سلام کہندی ہے حضور اے تحفہ قبول فرماؤ۔ پرندیاں دا گوشت آیا سی تے میں آکھیا آپ ہی کھا جائیے تے حضور نو نہ دئیے، اے ایمان دا تقاضا نہیں۔ کیوں؟ آقا علیہ السلام فرماندے نے فرمایا والذی بنفسی یدہی لا یؤمن احدکم حتی یکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ دے رسول تساں آپ فرمایا ہے منو او ذات دی قسم ہے جدے قبضہ قدرت وچ محمد دی جان ہے، اونی دیر تک کوئی بندہ مومن ہو نہیں سکتا جنی دیر تک اپنی جان نالوں ود کے تے سارے جہان نالوں بھی ود کے محمد عربی نال پیار نہ کرے۔ تے سونیا میں کھان لگی تے خیال آ گیا آپ ہی کھا جاواں، میرے سونے محبوب زیادہ حقدار، تے سونیا سالن اپنے ہاتھ نہ محبت نہ بنایا ہے تے میرے پیارے نو پیش کیتا، حضور نے قبول فرما لیا تے میرے آقا علیہ السلام سالن اگے رکھے ہیں، عورت چلی گئی ہے، اللہ دے رسول دعا کر دینے، سالن اگے رکھے ہیں، دعا کی کر دینے حضور اے میرے اللہ جیڑا بندہ تینوں اپنی ساری مخلوق چوں زیادہ پسند ہے اللہ انہوں کل دے او بھی میرے نال مل کے پرندیاں دا گوشت کھا لوے، میں کلا ہی کھا جاواں مینوں پسند نہیں، اللہ ایسا بندہ بھیج دے اللہ جیڑا تینوں پسند ہے تیری مخلوق وچوں، اللہ جدے نال تینوں پیار تے انہوں تیرے نال پیار۔ اینی دیر گزر دیئے آقا فرماندے نے میں دروازے وال ویکھیا تے حضرت علی تشریف لے آئے،
سبحان اللہ سبحان اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا کہ تیرا فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ فرماندے نے اے او لوگ نے جنہاں اپنے جاناں تے مالاں دا میرے نال جنت دا سودا کر لیا ہے۔ آقا فرماندے نے او کھانا پسند سے اللہ نے اپنی مخلوق جو جنوں پسند سمجھیا بھیج دیتا، حتیٰ کہ حضرت علی نے حضور نہ مل کے او پرندیاں دا گوشت کھادا۔ پھر ایک وقت ایسا آیا حضرت علی کسے جنگ تے چلے گئے تے واہ دن لنگ حضرت علی آئے ہی نہ تے نبی پاک مدینے بیٹھے نے، مسجد نبوی ہے، اللہ تو دی زیارت عطا فرمائے۔ حضور بیٹھے نے تے میرے پیغمبر مصلی نبوت تے بہ کے تے غمگین جہ ہو گئے، پریشان ہو گئے تے دعا کی کر دینے اللہم لا تمتنی حتی ترانی علیاً، اے میرے اللہ محمد نو اونی دیر تک موت نہ دیں جنی دیر تک میں علی نو اپنی اکھاں نال دوبارہ ویکھ نہ لوں۔ اے پیار دی نشانی ہے نا۔ کافی دن گزر گئے سن، علی نظر نہیں آئے تے میرے پیغمبر انج کر کے محبت دا اظہار کر دینے۔ اللہ والیا ایک وقت ایسا بھی آیا، ایک فیصلہ میرے پیغمبر دی ایک بیوی ہے تے لونڈی بھی سی جیڑی ماریا قبطیہ جدے وچوں حضرت ابراہیم پیدا ہوئے سن نا، میرے پیغمبر علیہ السلام دی اس لونڈی نو ایک معبور صحابی نے اونا دے نال انہاں نو نا اونا نے تہمت لا دیتی، بدنام کر دیتا۔ آقا نو غصہ آیا، حضرت علی نو آقا فرمائے جائے نو قتل کریا۔ حضرت علی آندے نے میں تلوار پھڑی تر گیا، جدو میں انہوں ویکھیا تے فرمایا میں حملہ کرن لگا، اگوں انہیں بھی مزامت کی تھی، آپس وچ لڑدیاں تلواراں چل دیاں جڑا معبور سی نا او دا تہ بند کھول کے تھلے ڈگ گیا۔ حضرت علی رضی اللہ تعالی نے تلوار روک لئی، قتل نہ کیتا، چھڑیا واپس آ گئے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں علی کی بنے ہیں؟ حضرت علی کہندے نے سونیا میں نے جو انہوں قتل کیتا میں چھڑ آیا۔ آقا فرماندے نے کیوں؟ حضرت علی آندے نے سونیا لڑ دیاں او دا تہ بند ڈگ پہ او تے مرد ہی نہیں اللہ دے رسول تے اے کسے غلط آکھے ہے۔ میرے آقا علیہ السلام نے نبوت والے لب کھولے تے کی فرمایا؟ آقا فرماندے نے یا علی و احسنتا، علی تو صحیح کیتا ہے، تو اچھا کیتا ہے، تو بہتر کیتا ہے۔ تے نال میرے آقا فرماندے نے فرمایا لا یرا الغیب، او گل غیب والا نہیں ویکھدا جڑا حاضر والا ویکھدا ہے، یعنی جڑا اکھیں ویکھ لے او ہور گل ہے، سنی ہور گل ہے۔ میرے پیارے علی اللہ دے دیتے ہوئے عقل نال انج دے ودیا کمال فیصلے فرمایا کر دے۔ اللہ والے ذرا غور کرنا، توجہ فرمانا، ہر میرے پیغمبر دے یار علی دا پہلو ویکھ لے، نمایاں تے اعلی نظر آئے گا، بہتر تے برتر ہی نظر آئے گا۔ ایک دن میرے پیارے علی دے نال حضرت حسن رضی اللہ تعالی انج سفر کرتے جاندے نے پے تے رستے وچ گزر دیاں میرے پیارے علی نو ایک سائل مل پیندا ہے، ویکھ کے آندا ہے یا علیو انفقنی، علی میرے تے کچھ خرچ کرو، علی ضرورت مندہ مینوں کچھ دیو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے اچھا، فرمایا انج کر اے میرے پیارے حسن گھر جا، اپنی امی فاطمہ نو کہہ کہ 1 درہم
جڑے سونے دے رکھے سن دے دیو سائل نو دینے نے۔ حضرت حسن گئے جا کے ماں جی فاطمہ نو آکھیا، واندیاں نے بیٹا تیرے ابے نو یاد نہیں یہ پیسے کسی ضرورت لی رکھے سن تے انہوں نے جا کے دس۔ حضرت حسن نے جا کے سیدنا علی نو دسیا۔ حضرت علی کہندے نے اچھا فاطمہ نو جا کے کہو تو درہماں تے بھروسہ کر کے بہ گئی ہے، تینوں اللہ تے یقین نہیں رہا، ہن 6 ہی دے دے، اگے ایک کیا سی 6 ہی دے دے۔ حضرت علی دا پیغام دوبارہ آیا۔ حضرت فاطمہ نے یہ نہیں آکھیا کہ اپنے ابے نو جا کے گئے سمجھ نہیں آئی گل، نہیں، اسے ویلے دن درہم کڈے تے 6 دے 6 حضرت حسن نو دیتے۔ حضرت حسن لے کے چلے گئے، پہلا سائل تے ضرورت مند نو 1 دینا ہے، ہن 6 ہی دے چھڑے۔ ایڈا دریا دل تے سخی میرا علی رضی اللہ تعالی۔ حضرت علی رضی ہن دین دی بجائے علی علی دا نام لے کے پیسہ پیسہ پائی پائی دروازے جا کے ملنگ منگدا ہے۔ میرے علی تے خرچ کرنے والے سن، منگن والے نہیں سن۔ اس واسطے ملنگا علی دا نام لے کے تے لوگاں نہ دھوکھا نہ کر، زیادتی نہ کر۔ اللہ والیا حضرت علی نے دے دیتے، دے کے اگے ٹر پے۔ اگے ویکھ ایک بندے اونٹ بڑھیا تریا ہوندا، میرے پیارے علی رضی اللہ تعالیٰ فرماندے اونٹ ویچنا ہی؟ آندا ویچنا ہے۔ فرمایا کنے پیسے لینے نہیں؟ آندا 140 درہم۔ سیدنا علی فرماندے نے تیرا میرا سودا ڈن، 140 درہم، اونٹ دی رسی مینوں پھڑا دے۔ تے حضرت علی کہندے نے تیرے پیسے تینوں آ جان گے۔ میرے نبی دے صحابہ دا ویار ایڈا اچھا ہے کہ اللہ دی قسم اگلا بندہ مطالبہ دوجی گل ہی نہیں کردا، انہوں پتہ ہے پیسے آ جانے۔ ساڈے ارگا نہیں، لین دا انداز ہو رہے، دین دا ہو رہے، دا کھوری، دھوکھے بازی، بھائی بھائی نہ ظلم، اہل یار یار نہ دغا۔ میرے پیغمبر دے یاراں دی اے صفت نہیں۔ اللہ فرماندے نے اے میرے پیارے اللہ فرماندے نے وَقَرَّهَا إِلَيْكُمُ الْقُلُوبَ وَقَرَّهَا إِلَيْكُمُ الْكُفْرَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَقَرَّّهَا إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماندے نے انہاں دے دلاں نو میں جاننا وا، انہاں دے دل اللہ دے خوف نال بھرے ہوئے نے، رب دا ڈر انہاں دے دلاں وچ۔ انہیں مطالبہ نہیں کیتا، مہار دے کے ٹر گیا۔ حضرت علی لے کے گھر نو آن ڈے نے، راہ چ ایک ہور بندہ ملیا، آندا علی جی اونٹ ویچنا جے؟ فرمایا ویچنا ہے۔ حضرت کنے دا؟ فرمایا 200 درہم دا۔ انہیں اس سے پیسے کڈے، آندا لو جناب پیسے تسی گن لو، اونٹ مینوں پکڑا دیو۔ سیدنا علی نے پیسے گن لے تے اے نہیں آکھیا چلو جدے کو ادھار لیا ویکھی جائے گی، اپنا بتا تے ساریے نا۔ میرے علی فرماندے نے اے میرے بیٹے حسن پھڑ پیسے 140 درہم، اے اس بندے نو دے کے آج جدے کو اونٹ لیا ہے۔ حضرت حسن جاندے نے او دا قرضہ انہوں ادا کر دیندے نے۔ آندہ آ جاندے سن پیسے، کوئی گل نہیں، اجے آج تے گل ہوئی ہے پھر آ جان۔ فرمایا نہیں میرے باپ آندے نے پتہ نہیں زندگی دا کدوں مک جائے، ہن تے آ گئے نے ہتھ وچ، ادا کر دیتا جائے۔ اس واسطے سونیاں قرضہ تے شہید نو بھی معاف نہیں ہو، اللہ او دے سارے گناہ خون دا قطرہ ڈگن تو پہلا معاف کر دیندے نے۔ پر آقا فرماندے نے الدین، جڑا قرضہ شہید نو بھی معاف نہیں جے۔ اللہ والے اس واسطے اگر اے تیرے ذمے کسے دا اللہ دی مخلوق چو قرضہ ہے تو انہوں زندگی وچ ہی ادا کر لے، بلکہ اپنا حساب کتاب لے کے اپنی اولاد نو دسیا کر کہ میں فلاں دا دینا فلاں کولوں لینا، شاواں دا کوئی پتہ نہیں جے۔ تے اس واسطے اے نہ ہوئے تیری اولاد نہ پیسیاں تے موجاں مار دے پھرے تے رب دے عذاب دا قبر وچ تو مستحق بنیا ہوئے، انج نہ ہوئے۔ میرے پیارے علی نے ادا کر دیتے تے حضرت حسن کہندے نے میں ذرا کام چلاں تے 60 دینار لے جا کے اپنی امی فاطمہ نو دے دے۔
حضرت فاطمہ نو جا کے حضرت حسن نے دینار دیتے تے حضرت فاطمہ کہندیاں نے حسن بیٹا 6 لے کے گیا سیں تے 60 لے آئے ہیں. اینی دیر نو میرے علی پاک بھی تشریف لے آئے. حضرت علی فرماندے نے فاطمہ کی کہہ رہی ہیں جے؟ آندیاں نے حضرت 6 تساں منگوائے سن تے 60 واپس کلے جے، اے کی گل ہوئی؟ حضرت علی فرماندے نے صدق اللہ تعالی، میرے اللہ نے سچ فرمایا ہے. حضرت فاطمہ کہندیاں نے کہ آندے نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، جیڑا بندہ ایک نیکی کردا ہے اللہ اونوں دنیا وچ 10 گنا اجر عطا کردے نے. فاطمہ 1 دینار دیتا تے فرمایا 1 دے بدلے 10 تے 6 دایا 60. اے اللہ دی وعدے دے مطابق آئے نے. میرے بھائی اس واسطے قرآن کہندا ہے، رحمان کہندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، اگر تسی ہدایت پانی ہے تے میرے نبی دے صحابہ نو معیار ایمان بناؤ، انہاں ورگی سیرت اپناؤ، زندگی بناؤ، سچی صاف ستھری صحیح قول فعل دے مالک بن جاؤ. اللہ توانو عزتاں نال ہمکنار کر دے گا. اللہ والے غور کرے آجے، توجہ کرے آجے. میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے رتبہ کے دیتا ہے، شان کے دیتا ہے. کنا اچا لگدا ہے نام علی دا، کنا سچا لگدا ہے نام علی دا، ہر مومن پکا اے غلام علی دا. میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے رتبہ دیتا ہے. حضرت علی آئے سفر تو تے آگے پوچھتے نے فاطمہ کوئی شے کھانو ہے وے؟ تے فاطمہ کہندیاں نے علی جی 2 دن ہو گئے نے کوئی شے نہیں گھر وچ، نہ بچیاں کھادی جے تے نہ ہی میں کوئی لقمہ کھادا ہے. رنگ ویکھیا ذرا پجیا پیلا جیا پیا ہے تے میرے علی ویکھ کے پریشان ہو گئے. سفر دی تھکاوٹ ہے تے میرے پیارے علی اسے ویلے نکلے. آندے نے چلو مدینے دے بازار وچ جانا، یہودیاں دیاں دکاناں نے، کاروبار نے، چلو کو مزدوری کر کے لے آنا. میرے پیارے علی نکلے مزدوری لبدے رہے نہ ملی. دوپہر ویلے ایک کوڑوں ادھارا 1 دینار دے دیو جی پھر تو انہوں واپس کر دیاں گا. یہودیاں وچ بھی میرے نبی دے یاراں دا ایڈا کردار تے معیار ہے، انہیں اسے ویلے دے دیتا. میرے علی لے کے آ رہا ہے دوپہر دا وقت، اگوں حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ بھی آ رہے نے. حضرت علی نے ویکھیا مقداد نے سر تے کپڑا لیا ہے، گرمی دی شدت ہے تے میرے پیارے علی رضی اللہ تعالیٰ فرماندے نے مقداد خیر ہے؟ دوپہر ویلے لوگ گھراں وچ آرام کردے نے تو باہر آ گیا ہے. تے حضرت مقداد دے گل سنی تے چیخاں نکل گئیاں، اکھاں وچ آنسواں دیاں لڑیاں بہ نکلیاں، روئی جاندے نے. حضرت علی فرماندے نے مقداد دیکھا کو کرن والی گل کر یار، میں تینوں کی آکھیا ہے پوچھیا یہ نہ. حضرت مقداد نے نہیں کوئی گل نہیں، تسی میرا خل سبیل میرا راہ چھڑ دیو میں جاواں. حضرت علی فرماندے نے انج نہیں ہو سکدا، دسو وجہ کی کیوں روئے ہو تے اس ویلے کیوں کروں آئے ہو؟ میرے پیارے مقداد مجبور ہو کے دس دینے. آندے نے علی 3 دن ہو گئے نے میرے بچیاں نے کھانا نہیں کھادا، بھوکے نے پیاسے نے تے گھر دے اندر میں انج کیتا ہے ہانڈی وچ پتھر پا کے آگو تیرا کھایا تے میں انہوں کہاں کھانا پکدا پیا. شے کوئی نہیں سی، حالات اے نے. اے کون نے؟ میرے پیغمبر دے یار. ٹڈوں پکھے نالے پیروں ننگے
تے بدن دوالے لیراں اے نال نبی دے پج دے جاندے اے کردے نے جنگ شریراں بھوک لگے تے توڑ درختوں پتر شتابی کھاندے جس دم ویکھن چہرہ نبی دا پھر فاقے یاد نہیں آندے آندے نے حضرت حالات حضرت علی کہندے نے میں سوچی بہ گیا علی تے اپنے بچیاں لئی ادھارا دینار لے کے چلیں تے تیرا مسلمان پرائے یہ دے بچے تیرے بچیاں نالوں ایک دن دے زیادہ بھکھے نے تے جے تمہیں لے کے اپنے بچیاں نو کھوا لیا تے اللہ دے دربار وچ میدان محشر وچ اے سوال ہو گیا علی تیرے کول کوئی جواب ہے وے ضمیر آندا ہے نہیں کوئی جواب نہیں میرے پیارے علی نے او دن ہم کڈیا تے حضرت مقداد نو آندے نے لوں لے جا تے جا بچیاں نو جا کے کھانا کھلا حضرت مقداد فرما دے نہیں نہیں میں نہیں انج کرنا میں نہیں جانا اے تواڈے بچیاں دا حق لے جو جاؤ کھلاؤ تواڈے بچیاں دی شان اے وے کہ نبی پاک نے فرمایا الحسن والحسین سید الشباب اہل الجنہ حضرت حسن حسین جنتی نوجواناں دے قیامت نو سردار ہون گے تے میرے بچیاں دی او حیثیت اوقات نہیں لہذا تسی اپنے بچیاں نو جا کے کھلاؤ میرے پیارے علی فرماندے نے نہیں نہیں اے تو ہی کھلانا ہے اے انکار کر دینے اصرار کر دینے حضرت علی دا اصرار غالب آ گیا انہاں درہم پکڑ لیا کھانا لے کے اپنے بچیاں آتے چلے گئے بھکھے دے پیٹ وچ لقمہ جاندا ہے دعاواں نکل دیاں نے بچے دعاواں دے رہے نے حضرت مقداد دعاواں پہ دیندے نے اے میرے پیارے علی دے یار بھی سن تے مصطفیٰ دے صحابی بھی سن حضرت مقداد کہندے نے میں تے تر گیا تے دل وچ ہوئی وسوسہ علی کی کرنگے انہاں دے بچے کی کرنگے کیویں کھان گے تے میرے پیارے علی فرماندے نے آندے نے میرے دل اندر خیال آیا علی تو گھر جانا ہے تے بچیاں نو کی پتہ پیو دی جیب وچ کچھ ہے کہ نہیں انہاں تے منگ لینا ہے انہاں تے کہنا لے آؤ بھوک لگی یہ کھانا دیو بچیاں دی عادت ہے ترلا کر لینا کھیڑے پہ جانا زبردستی ماپیاں نو منا لینا تے حضرت علی فرماندے نے یہ گل سوچ کے کہ کوئی شے ہوئے تے میں گھر جاواں اللہ دی قسم میں آج جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہندا جدے تے مشکلاں آون اور نہیں مشکل کشا ہندا میرے پیارے علی کہندے نے اسی طرح میں سوچنی ڈیاں تے مسجد نبی چوں بلال دی آواز آ گئی ظہر دا ویلا ہے آواز آمدی ہے اللہ اکبر حضرت علی آندے نے کان وچ آواز پئی تے میں سیدھا مسجد وچ چلا گیا اذان دی آواز علی دے کان وچ پئے تے کتھے جاندے نے بولو مسجد وچ ساڈے کناں وچ اذاناں دیاں آوازاں چفیریوں پین اسی گیماں وچ اسی بلیٹ اتے اسی موبائل اتے ساڈے کان وچ اذاناں تے کی آنے علی ہم تو تیرے ہیں اللہ میری توبہ علی ایسے سن بھنگ دا سوٹا لا کے متیر پھڑ کے کتا ہاتھوے پھڑ کے انے علی ہم تو تیرے ہیں جہنم میں جانے کے لیے وابی بھی تیرے ہیں انہا للہ و انہا میرے پیارے علی دا معیار کیا ہے میرے پیارے علی نمازی علی علی قرآن دے قاری علی علی قرآن دے مفسر علی علی محدث علی علی ولی علی علی قرآن دا قاری علی میرے پیغمبر علیہ السلام دا دماد علی علی نبی دا صحابی علی اشرا مبشرہ جنت وے جان والا علی میرے پیغمبر دے یار دے کان میں آواز پئی ہے اذان دی علی کتھے گئے نے سارے نہیں بولے
تے ایمان نہ دسیا جے اسی سارے علی نو مننے آ کہ نہیں؟ ہاتھ گڑے کر کے دسو جڑے مندے نے، مننے آ نا؟ تے ایمان نہ دسیا جے جدوں اذان دی آواز آوندی ہے تے اسی علی والا عمل کرنے ہاں کہ اذان دی آواز کرن بھی چلو مسجدے چلی؟ کدی ہویا انج؟ آنے اسی بھی ہاں علی نو ساڈے نال محبت ہے۔ آقا علیہ السلام نے فرمایا ہے من کنت مولا ہو فعلی مولا۔ آقا فرماندے نے جدا میں یار علی او دا یار، جدا میں دوست علی او دا دوست۔ تے میرے آقا فرماندے نے میرے علی تیرے نہ محبت مومن کرے گا، تیرے نال حسد بغض منافق رکھے گا۔ منافق ہن ویکھ لو جیڑا علی نو مندا ہے اوہی میرے نبی نو مندا ہے، جیڑا میرے نبی نو مندا ہے اوہی علی المرتضیٰ نو مندا ہے۔ تے میرے علی دی سیرت وے اذان سن کے علی کتھے جاندے نے؟ مسجد وچ۔ تے اج تو بعد اذان سن کے اساں وی کتھے آونا ہے؟ مسجد اندر۔ میرے علی چلے گئے، بات شارٹ کٹ کراں، میرے پیارے علی نے جا کے حضور دے پیچھے نماز پڑھی، زور دی نماز پڑھ کے بیٹھے رہ تے کی کرن ڈے نے؟ صحیح بخاری دی حدیث آقا فرماندے جدوں تک نماز پڑھ کے جماعت نہ با وضو نماز والی جگہ تے بہ کے بندہ ذکر ذکار کردا رہندا ہے اونی دیر تک اللہ دے فرشتے دے حق وچ بخشش تے مغفرت تے رحمت دیاں دعاواں ہی کردے رہندے نے۔ تے میرے علی بیٹھے نے ذکر کری آن ڈے نے تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے، اور جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا اے رحمت دا مرکز بن جاندیاں او تھاواں نے۔ میرے علی اللہ اللہ پہ کر دینے۔ عصر دی اذان ہو گئی، کیڑی؟ زور دے بیٹھے نے، عصر ہو گئی، اوتھے ہی بیٹھ کے اللہ اللہ کرن ڈے۔ حضور تشریف لے آئے، عصر پڑھائی تے صحابہ اپنے معمول نہ ذکر کر دے ٹر گئے، کئی بیٹھے رہے۔ حضرت علی اوتھے ہی بیٹھے۔ شام ہو گئی، کدوں دے بیٹھے نے؟ شام ہو گئی۔ مغرب دی نماز میرے پیغمبر نے پڑھائی، صحابہ نے مگر پڑھی، نماز پڑھا کے آقا تشریف لے گئے، مسجد نبوی دے مین گیٹ تے چلے گئے تے بھوک حضور نو بھی بڑی لگی ہے، اللہ بڑی بھوک لگی ہے۔ رحمت کائنات علیہ السلام نے مین دروازے تے جا کے انج پیچھے پرت کے میرے نبی پاک دی سیرت تے عادت ہے وے حضور جدے نال ہم کلام ہوندے نا انج دھون مروڑ کے نہیں بلکہ پورا وجود او دے ول متوجہ حضور کر دے۔ انج میرے آقا پیچھے پرت کے حضرت علی ول متوجہ ہوئے تے آقا فرماندے نے تعال یا علیو، علی جی میرے آقا فرمایا اگے آ۔ علی اٹھ دینے، نظر چکائیے ادب نال میرے پیغمبر کو لا کے حاضر ہو گئے۔ جی اللہ دے رسول کی آرڈر ہے؟ تے حضور جو فرمان لگے نے سنو تے حیران ہو جاؤ۔ میرے آقا فرماندے نے پیارے علی محمد نو بھوک بڑی لگی ہے تے میرا دل کر دے آج شام دا کھانا میں تیرے کولوں نہ کھاواں۔ حضرت علی آندے نے میں ہن کی جواب دے آئے تھے، گھر تے بچیاں واسطے کھانا کوئی نہیں تے میں تے چپ دا چپ ہو گیا، تھوڑی دیر خاموش رہا۔ پھر میرے آقا فرمایا علی میں کی آکھن ڈیا، روٹی کھوا اج بھوک لگی ہے، جتھے بے تکلفی ہوئے تے بندہ کہہ ہی لیندا ہے۔ تے میرے آقا علیہ السلام نے دوجی مرتبہ کیا۔ حضرت علی کہندے نے میں دل سوچیا کہ جو اے اللہ دے رسول کہہ رہے ہیں نا تے اللہ میرے پیغمبر علیہ السلام دی ساری کائنات اونچی شان بنائی ہے، میری کنڈ نہیں لگ دی۔ آندے نے میں کیا حضور تشریف لے آؤ، جو تواڈے مقدر وچ اللہ نے لکھیا ہے۔ کنے؟ بولو بولو کنے لکھیا ہے؟ اللہ نے جو لکھیا ہے تو انو مل جائے گا۔ میرے پیغمبر نے عذرو محبت حضرت علی دا ہاتھ پھڑ لیا، پیار نال چل دے جا رہے نے مدینے دیاں پاک گلیاں، میرے سونے نبی دیاں ریشم نالوں نرم تلیاں تر حضرت علی آندے نے میں وینا کہ حضور دے پیراں نالوں کتے میرا قدم اگے نہ ہو جائے، میں پیچھے پیچھے آہستہ آہستہ ہاتھ کسکا کے پیچھے ہو گیا۔ آقا اگے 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 مصطفیٰ نے، پیچھے پیچھے علی المرتضیٰ نے تر دے جاندے نے۔
علی آندے نے دل خیال ہے علی حضور نو گھر لے چلے گھر تے بچیاں دا بھی کھانا کوئی نہیں کی کھوانا ہی آندے نے میرے ذہن اندر قرآن دی ایک ایتم دی پارا 20 جے تے پہلے ہی لفظ جے اللہ فرماندے نے امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ آندے نے اللہ تو آپ بنے دکھیاں مجبوراں بے کساں بے بساں پریشانہ دیاں میں سننا تے اللہ ایس ویلے علی نال دکھی کون ہے حضور نے منہ آکھیا ہے گھر کھانا کوئی نہیں تے میرے اللہ میرے تے رحم کر دے تے حضرت علی کی آمدے نے حضرت علی کہہ رہے نے سن میری فریاد سن عرشاں والے ستی ہوئی قسمت جگہ عرشاں والے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں بتا تیری کامل نظر کس لیے ہے تے میرے علی دعا کر دے جاندے نے اینی دیر فاطمہ دا گھر آیا دروازہ آیا آقا نے دکشا دیتے پوچھے فاطمہ کون آقا فرماندے نے میں محمد انج دروازہ کھلیا سیدہ آندیاں نے منظر تے میں پہلے ہی بڑے بڑے ویکھے سن پر آج دا منظر بڑا ہی عجیب ہے میں دروازہ کھولیا انج مسکراندہ چہرہ میرے نبی دا انج میرے سامنے آگے آئے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ پکھے دے ددا پج لا کے اوندے اے ددا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو فاطمہ کہندی نے حضور نے پیار کیتا سینے لایا پوچھیا بیٹا سنا حال احوال طبیعت معاملہ میرے آقا دی آواز سنی حسن دوڑ دے کروں آئے حسین دوڑ دے آئے آقا نے اوندیاں ویکھیا ایک نے سجی لت نو پکڑ لیا ایک نے کھبی نو تے میرے آقا نواسیاں نال پیار کنا کر دے نے آقا کچی زمین تے بہ جاندے نے ایک نو آقا نے سجی کلائی تے چک لیا کھبی تے چک لیا کدی آقا حسن نو چوم دے نے حسین نو چوم دے نے کدی حسن نو سونگ دے نے کدی حسین نو سونگ دے نے فاطمہ خوش ہو رہیاں نے علی پیچھے پیچھے خوش بھی ہو رہے نے ٹڈوں پریشان بھی نے کھوانا کیے آندے نے گلاں کر دے آئے آگے بہ گئے مغرب وقت قریب ہے آقا فرماتے نے فاطمہ تیے جو پکے جلدی جلدی لے آ ٹائم تھوڑا ہے بھوک بڑی لگی ہے فاطمہ چہرہ سیر تے کر کے تے اے او مہمان آیا ہے جنہوں اللہ نے ستاں آسماناں تو اتے بلا کے مہمان نوازے کی تھی یہ تے او مہمان ہے اے میرے اللہ دے فیصلے کتے اگلے ڈنگ دی لب دی نہیں تے کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونی نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوراں دے کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچ نہ
کرماں والے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرماں والے نے کتے لسی پین نو لب دے نہیں کئیاں کتے دودھیں پالے نے کتے چاند گاڑی جوگا کرایا نہیں کئی چڑھ جہازیں اڈے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے چہرے چون چون کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کئی ہاتھ لایاں میلے ہون کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرماں والے نے میرے اللہ دی تقسیم کل مکسر کراں حضرت فاطمہ کہندی نے میں پریشان ہو حضور نو کی دیا میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا لے آ جو پکیا ہے بھوک لگی ہے فاطمہ رو رہی ہے سن حضور نو محسوس نہیں کروایا کرانے دی تھی ہے آنکھاں صاف کر کے میرے مصطفیٰ وال وندیاں نے آقا فرماندے نے فاطمہ جلدی لے آ فاطمہ دیاں نے جدوں حضور نے پھر کیا نا میں حسرت نال کاش اے جڑے برتن سن انہاں وچ کھانا ہوندا فاطمہ کہندی نے میں انج کیتا کاش انہاں وچ کھانا ہوندا حسرت نال تے آندیاں نے مینوں اللہ ذوالجلال دے قسم ہے ایک برتن وال ویکھیا تے تازے کھانے دی خوشبو آ رہی ہے ہواڑ پہ آندی ہے تے میں چک کے ٹکن ویکھیا سارا ہی برتن کھانے نال بھریا ہویا ہے میں مسکرا پہ خوش ہو چکیا اللہ دے نبی دے سامنے لیا کے رکھیا تے میرے آقا نے جدو ٹکن چک کے ویکھیا آقا فرماندے نے یا فاطمہ واللہ لا اجد ریحا قبلک اے میری پیاری فاطمہ اللہ ذوالجلال دی قسم ہے آج تو پہلا محمد نے ایڈی پیاری خوشبو کسی کھانے دی سونگی نہیں حضرت علی آندے نے میں ویکھا ہی ویندا ہی رہ گیا اے بنیا کی ہے مینوں آندی سی ہے کوئی نہیں ہن کھانا آ گیا تے ترو تازہ بہترین حضور تعریف کرن ہے تے میرے آقا نے بسم اللہ پڑھ کے نا نکا جیا لقمہ حسین دے منہ وچ پایا پھر حسن دے منہ چ پایا پھر میرے آقا فرماندے نے علی تم ہی آ جا ہاں فاطمہ تم ہی آ جا مل کے کھانا کھانے آ حضرت علی کہندے نے میں حیرانگی نال فاطمہ نو انج پوچھ رہا تے فاطمہ انج کر رہی ہیں تے میرے آقا دی نظر پہ گئی جدو علی نے انج کیتا نا آقا فرماندے نے علی جی آقا فرمایا کی پوچھنے پیا حضور کچھ نہیں فرمایا انج لگدا ہے جی میں پوچھنے پیا انا اللہ کے ہاذا یہ کھانا کتھوں آیا ہے تے میری بیٹی کی کہہ رہی ہے قالت ہوا من عند اللہ یہ کھانا اللہ نے عطا فرمایا ہے آقا فرماتے نے علی تیری مثال زکریا نبی ورگی ہے تے میری بیٹی فاطمہ دی مثال سیدہ مریم ورگی ہے جدوں یہ زکریا نبی بند کر کے مریم نو چلے گئے آ کے کئیاں دنوں بعد کھولیا بے موسم پل وے کے پوچھیا یا مریم انا اللہ کے ہاذا انہیں آکھیا قالت ہوا من عند اللہ اے اللہ والوں آیا ہے حضرت علی حیران رہ گئے آقا فرماندے نے میں دسنا یہ کھانا کتوں آیا ہے مینوں میرے علی گئے نے اللہ نے تینوں اے صلہ دیتا ہے بدلہ دیتا ہے جیڑا مقدار دے بھکھیاں بچیاں نو کھانا کھوائی اللہ نے تیرے تے رحم کر دیتا ہے اور یارو یتیماں دا خیال رکھو اپنے محلے داراں دا خیال اپنے رشتے داراں دا خیال بھکھیاں دا خیال جدوں رج کے کھانا کھان لگنا ہے چفیرے نظر مار لیا کر چفیرے ویکھ لیا کر اگر کوئی ضرورت مند ہے میں تے رج کے کھا رہا میرے ہمسائے دا کی حالات حال ہون گے آؤ سیدنا علی دی سیرت نو اپناؤ میرے پیارے علی دے حالات واقعات نو دیکھو اللہ دی قسم ہر پہلو میرے علی دا اعلیٰ عرفہ بلند بالا نمایاں نظر آئے گا اللہ تبارک و تعالی سیدنا حضرت علی دی سیرت سانو عمل کرم دی توفیق عطا فرمائے انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین